بسم اللہ الرحمن الرحیم آل محمد وبارک وسلم وصل علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت چلے کے جائے گا جنت چلے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تے مارا کھا کے ایک رب نو پکاردا مارا تے مارا کھا کے ایک رب نو پکاردا سید بلال آقا تو جد جان باردا سید بلال آقا تو جد جان باردا جنت دے وچ اٹردا اے جنت دے وچ اٹردا اے حبشی بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت چلے کے جائے گا جنت چلے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا اور جملہ بڑا پیارا دوڑا ایمان تازہ ہوئے گا انشاءاللہ غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے روزے حشر نو ہونا اے روزے حشر نو ہونا اے سجدہ کمال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا جنت چلے کے جائے گا جنت چلے کے جائے گا اے پیار میرے آقا دا
گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ اللہ تعالیٰ دا بڑا ہی فضل و کرم ہے، اور اللہ پاک دی خاص رحمت ہے کہ مالک کائنات نے سانو جمعے دی ادائیگی واسطے سردی دی شدت دے اس موسم دے اندر جمعے واسطے اپنے گھر دے اندر جمع فرمایا۔ دعا فرماؤ کہ اللہ ساری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ ذی وقار دوستوں، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں اور میری آواز کو سننے والی نہایت ہی عزت دے لائق با پردہ با حیا میری روحانی اور اسلامی ماؤں اور بہنوں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، الشتاء ربیع المؤمن۔ آپ نے فرمایا کہ جڑا سردی دا موسم ہوندا ہے نا، اے اللہ دے مومن بندے واسطے موسم بہار ہوندا ہے۔ او دی وجہ یہ ہے کہ اس دے دن چھوٹے ہوندے نے، راتاں لمبیاں ہوندیاں۔ دن چھوٹے ہون تے مومن بندہ بڑی آسانی نال روزہ رکھ سکدا ہے، رات لمبی ہوندی ہے، بندہ بڑی آسانی نال اللہ تعالیٰ دے سامنے قیام کر سکتا ہے، نماز پڑھ سکتا ہے، قرآن دی تلاوت کر سکتا ہے۔ دعا فرماؤ کہ اللہ اس موسم دی سانو قدر کرن دی توفیق عطا فرمائے۔ یقیناً اگر سردی دی شدت زیادہ ہے، اس دے اندر وضو کر کے ٹھنڈے پانی دے نال غسل کر کے جمعے واسطے آنا مشکل ہے، تے ایدہ اجر بھی اللہ نے بہت بڑا رکھے۔ میں تواڈے سامنے آج دے جمعے اندر انشاءاللہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ایک بڑا ہی بہترین پہلو ذکر کرنا چاہنا۔ آپ دی سیرت دا پہلو یہ ہے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر نو بڑا ہی نرم دل بنایا۔ اپنی امت دا درد اللہ تعالیٰ نے اپنے محبوب دے دل اندر بڑا رکھے۔ آپ صلی اللہ علیہ وسلم صرف اپنے صحابہ دے بارے نہیں کہ جنہاں آپ دی زیارت کی تھی، آپ دا کلمہ پڑھیا، آپ دے پیچھے نمازاں پڑھیاں، صرف انہاں واسطے ہی نہیں بلکہ قیامت تک آن والے اپنے ہر امتی واسطے آپ مہربان اور رحم دل بن کے آئے۔ اس دیاں بے شمار مثالاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے اندر موجود ہیں، اور آپ نے حد الامکان جتوں تک ہو سکے ہے اپنے ہر امتی دے بارے آسانی پیدا کرن دی کوشش کی تھی۔ اور سرے دس اج دے جمعے دے اندر جڑا پیغام میں تساں احباب نو دینا چاہنا وہ بھی یہی ہے کہ سانو ایک دوسرے دے معاملے اندر آسانیاں پیدا کرنیاں چاہیے۔ جس طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت واسطے آسانیاں پیدا کی تھی۔ سخت دل نہیں بندے نو ہونا چاہیے، شدت پسند نہیں بندے نو ہونا چاہیے، اور بندے نو سختیاں پیدا کرنے والا، مشکلات پیدا کرنے والا نہیں بننا چاہیے، بلکہ کتے نہ کتے بندے دے دل اندر نرمی والا پہلو ہونا چاہیے، درگزر کرنا چاہیے، معاف کرنا چاہیے، اور حد الامکان بندے نو آسانیاں پیدا کرنی چاہیے۔ سیدہ امی جان عائشہ صدیقہ محبت نال کہو رضی اللہ تعالی عنہا بیان کر دیں کہ جدوں بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے کوئی دو معاملے پیش کیتے جاندے تے آپ انہاں دے وچوں جڑا آسانی والا پہلو ہوندا سی انہوں اختیار کریا کردے، مشکل پہلو دا چناؤ نہیں سی کردے۔
اے آپ صلی اللہ علیہ وسلم دا درد سی اپنی امت دے نال، اے پیار سی آپ دا اپنی امت دے نال، اے محبت سی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اپنی امت دے نال۔ آئیے ذرا توجہ کرنا، غور کر دے جانا۔ میری دعا ہے قرآن و سنت دی روشنی اندر جو میں تواڈے سامنے بیان کراں تسی سماعت فرماؤ۔ اللہ تعالیٰ سانو سارے نو ادھے اتے عمل دی توفیق عطا فرمائے۔ اے راڑ بند کرنا، ذرا غور کرنا، توجہ کر دے جانا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد نبی پاک دا نام آئی، محبت دے نال آپ دے نام تے درود پاک پڑھ دے جانا، پیار دے نال درود پاک پڑھ دے جانا۔ درود پڑھن دے نال انشاءاللہ اللہ تعالیٰ نیکیاں بھی عطا کرے گا، اللہ گناہاں نو معاف بھی کرے گا، اور اللہ تعالیٰ اپنی جنت دے اندر درجے بلند بھی فرمائے گا۔ اس واسطے نبی پاک دا نام بار بار جمعے دے اندر آئے گا، کہن دی لوڑ نہ پوے، بے ساختہ زبان چو درود پاک نکلنا چاہیے۔ میں آپ دا نام دوبارہ بولن لگا، محبت دا اظہار کرنا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا۔ خالق کائنات دا قرآن کی اعلان کر دے، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ خالق کائنات دا قرآن ہے۔ اللہ فرما دے نے میں تواڈے اندر ایسا نبی مبعوث فرمایا ہے، میں ایسا اپنا پیغمبر تواڈے اندر مبعوث فرمایا۔ فرمایا عزیز علیہ ما عنتم، تواڈا مشقت دے اندر مبتلا ہونا میرے نبی تے بڑا گراں گزردا ہے۔ کسے بھی امتی دی پریشانی میرے نبی تو برداشت نہیں ہویا کرنی۔ فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا کائنات دے لوگو میں اپنے نبی نو بڑا حریص بنا کے مبعوث فرمایا ہے۔ میرے نبی دے دل اندر بڑا ہرس ہے۔ کادا ہرس ہے میرے نبی دے دل اندر؟ خانپور دے باسیو، اردا گرد آن والے قرآن و سنت دے پروانیو، ہرس تے میرے دل اندر بھی ہے وے، ہرس تواڈے ساریاں دے دل اندر ہے وے۔ اللہ اکبر، پر فرق ہے میرے تواڈے ہرس اندر تے نبی پاک دے ہرس دے اندر۔ میرے تواڈے دل اندر ہرس کادا ہے؟ دنیا دے مال دا ہرس ہے۔ میرے تواڈے دل اندر ہرس ہے وے تے دنیا دیاں جائیداداں دا ہرس ہے۔ میرے تواڈے دل اندر ہرس ہے وے اللہ اکبر اللہ تے کائنات دے اندر عہدیاں دا ہرس ہے۔ میرے تواڈے دل دے اندر ہرس ہے تے گڈیاں تے کاراں دا ہرس ہے وے۔ پر اللہ تعالیٰ نے اپنے محبوب دے دل اندر کیویں دا ہرس رکھے آئے؟ میرے نبی چاہندے نے کہ میرا ہر امتی اللہ دی جنت دا مہمان بن جائے، اللہ تعالیٰ میرے ہر امتی نو معاف کر دے وے، اللہ تعالیٰ میرے ہر امتی نو جنت دے اندر میرا گوانڈ عطا کر دے۔ اے ہرس ساڈے نبی دے دل اندر قرآن دا ذکر کر دے۔ فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرا نبی تواڈی جنت اندر جان دے بارے حریص بھی ہے وے تے میں اپنے نبی دا دل بھی بڑا نرم بنایا ہے۔ میں اپنے نبی نو تواڈا بڑا غم خار بنایا ہے، میں اپنے نبی نو بڑا رحم دل بنایا ہے۔ اللہ اکبر، آؤ ذرا میں تواڈے سامنے بخاری پڑھنا چاہنا وا۔ میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا نے فرمایا اے میری امت دے لوگو میری تواڈی مثال انجے جویں کوئی بندہ گڑے دے اندر اگ جلاندا ہے جدوں اگ روشن ہو جاندی ہے نا چھوٹے چھوٹے پتنگے تے حشرات الارض اینج کر کے اس اگ دے اوپر آ کے گرنا شروع ہو جاندے نے جلنا شروع ہو جاندے نے کوئی بندہ کول کھڑا ہووے نا او دے کولوں برداشت نہیں ہوندا او انہاں نو پکڑ پکڑ کے پیچھے کردا ہے وہ انہاں نو بچانا چاہتا ہے وہ انہاں نو اگ تو پیچھے کرنا چاہتا ہے میرے آقا فرماتے نے میری تواڈی مثال بھی ایویں ہی ہے تسی دوڑ دوڑ کر کے جہنم دی اگ اندر جانا چاہتے ہو تے میں تواڈی کمر تو کھچ کھچ کے تانوں بچانا چاہنا وا میں تانوں جہنم دی اگ تو دور کرنا چاہنا وا میں تانوں اللہ دی جنت دا مہمان بنانا چاہنا وا میں تانوں اللہ دے عذاباں تو بچانا چاہنا وا قرآن اس چیز دا ذکر کردا ہے فرمایا حریص علیکم میرے بندیو میرے نبی دے دل اندر دنیا دیاں جائیداداں دا ہرس نہیں دے میرے نبی دے دل اندر دنیا دے مال دا ہرس نہیں دے بلکہ میرے پیغمبر دے دل اندر اگر ہرس ہے تے تواڈی جنت اندر جان دا ہرس ہے او تانوں جنتی مہمان بنانا چاہندا ہے اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے ہر معاملے دے اندر اپنی امت دی غم خاری فرمائی ہے ہر معاملے دے اندر اپنی امت واسطے دعاواں فرمائیاں ادھر توجہ کریا جے غور کریا جے اے حدیث بھی بخاری پاک اندر میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو اللہ تعالیٰ نے ہر نبی نو ایک دعا ایسی عطا فرمائی ہے جڑی دعا کدی رد نہیں کیتی جاندی فرمایا لکل نبی دعوت مستجابہ ہر نبی نو قبولیت والی ایک دعا عطا فرمائی ہے ویسے تے اللہ اپنے نبیاں دیاں ساریاں دعائیں قبول فرمایا کر دینے لیکن ایک خاص دعا ایسی ہے انہوں اللہ تعالیٰ رد نہیں کریا کر دے او کیڑی دعائے اللہ اکبر کائنات دے لوگو میرے نبی دی زندگی دے اندر بڑے بڑے موقع ایسے آئے نے بڑے بڑے مواقع تے بڑیاں بڑیاں مصائب والیاں ایسیاں جگہ آئیاں نے جتھے میرے نبی نو دعا دے کرن دی ضرورت پئی ہے نا میرے نبی نو ستایا گیا آپ نو پریشان کیتا گیا آپ علیہ السلام دے اوپر ظلم دے پہاڑ توڑے گئے ادھر توجہ کرنا غور کر دے جانا میرے آقا علیہ السلام نو شیب ابی طالب دے اندر بند رکھیا گیا آپ نے درختاں دے پتے کھا کے گزارا کر لیا پر نبی پاک نے اس دعا دا استعمال نہیں کیتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اتے گندیاں اجریاں سٹیاں گئیاں آپ نے برداشت کر لیا پر نبی پاک نے اس دعا دا استعمال نہیں کیتا میرے پاک پیغمبر نو مکے تو نکال دیتا گیا بڑا پریشان کیتا گیا آپ نے دعا دا استعمال نہیں کیتا اللہ اکبر آپ دے 70 کاری شہید کر دیتے گئے میرے نبی نو بڑا دکھ لگیا پر آپ نے برداشت کیتا اس دعا دا استعمال نہیں کیتا اللہ اکبر اللہ ذرا توجہ کرنا غور کر دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام میدان احد دے اندر آپ دے رخساراں دے اندر خود دیاں کڑیاں چب گئیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے مبارک رخساراں دے وچوں خون جاری ہو گیا آپ نے بڑا دکھ برداشت کیتا پر دعا دا استعمال نہیں کیتا میری تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ایک دن نبی پاک تو سوال کیتا اللہ دے نبی جی کیا احد تو بڑھ کے بھی تواڈے تے پریشانی والا کوئی دن آیا ہے جتنا بڑا دن تواڈے اتے یوم احد نو آیا ہے اللہ دے نبی فرماندے نے ہاں عائشہ جدوں میں توحید دی دعوت لے کے این کر کے میدان طائف دے اندر گیا منا طائف دے لوگاں نو میں توحید دا پیغام دیتا ہے انہاں نو تے میرے نال محبت دا اظہار کرنا چاہیدا سی مگر طائف دے لوگاں نے ظالم قسم دے جوان پتھر دے کے میرے پیچھے لگا دیتے مینوں بڑا ستایا گیا ہے بڑا پریشان کیتا گیا ہے حتیٰ کہ نبی پاک دے
جوتے آپ دے نالین خون نال بھر گئے آپ تے بڑی پریشانی دا دن آیا فرشتہ آیا اللہ دی طرفوں کہن لگا اللہ دے نبی جی تسی دعا کرو نا تھوڑی دعا دی برکت ایسی ہوئے گی تھوڑی دعا اندر اثر ایسا ہوئے گا تھوڑی دعا دی وجہ تو انقلاب ایسا آئے گا تھوڑی دعا دی وجہ تو اللہ دی پکڑ ایسی آئے گی کہ اللہ تعالیٰ انہاں ظالماں نو دو پہاڑاں دے درمیان رکھ کے کچل دین گے انہاں نو پیس دیتا جائے گا تسی دعا کر کے دیکھو نا پر نبی پاک نے اس دعا دا استعمال نہیں کیتا اللہ دے نبی جی پھر تسی دعا دا استعمال کدوں کرو گے اللہ اکبر اللہ میرے آقا فرماتے نے کل قیامت والا دن ہوئے گا میدان محشر دے اندر گرمی بڑی زیادہ ہوئے گی شدت دی گرمی ہوئے گی سورج ایک میل تے آ جائے گا لوگ اپنے پسینے دے اندر شرابور ہون گے ایسی کیفیت دے اندر ہر نبی بھی اللہ اکبر ہی کہندا نظر آئے گا رب نفسی ہر کوئی یہ کہے گا رب نفسی اس موقع تے میں اس دعا دا استعمال کر کے اپنے اللہ دے سامنے کہاں گا رب امتی اس موقع تے اے دعا دا استعمال نبی پاک نے ادو کرنا ہے سبحان اللہ کیا کہنے آئیے ذرا توجہ کر دے جانا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جڑی دعا ہے نا نبی پاک نے محفوظ کر کے اس دعا نو رکھے آئے میدان محشر واسطے اپنے گناہگار امتیاں واسطے ہن اگلی گل کرن تو پہلا ایک اور حدیث سن لو نا ذرا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ بیان کر دینے فرما دینے نبی پاک نے فرمایا میں نا معراج دی رات جدو آسمانہ تے گیا اللہ تعالیٰ دے نال میں ملاقاتاں کی دیاں اللہ تعالیٰ نے دو آپشن میرے سامنے رکھے نے دو چیزاں دے اندر اللہ تعالیٰ نے میں نو اختیار دیتا اللہ کہندے نے میرا پیغمبر جڑا تیرا دل کر دینا او دیتے تو عمل کر لینا انہوں اختیار کر لے اللہ سونے کیڑے گل اندر میں نو اختیار ہے فرمایا کل قیامت والے دن تینو اختیار ہے نا تیرا دل چاہے تے ادھی امت دے بارے میرے تو وعدہ لے لے میں تیری ادھی امت نو معاف کر دیواں گا امتیا ویکھ نا تیرے نبی دے دل اندر کنا درد ہے تیرا کنا پیار ہے تیرا بلکہ اللہ دی قسم میں تینج کیا کرنا اتنا پیار تے کوئی باپ اپنے بیٹے نال نہیں کردا جنہ پیار نبی پاک نے امتیا تیرے نال کیتا ہے اتنا پیار تے کوئی استاد اپنے شاگرد نال نہیں کردا جتنا پیار تیرے نال تیرے نبی نے کیتا ہے اللہ دی قسم ہے کوئی ماں اپنے پتر نال اتنا پیار نہیں کردی جتنا پیار نبی پاک نے اپنی امت دے نال کیتا ہے بلکہ اس تو اگے بڑھ کے کما بندہ اتنا پیار تے اپنی جان نال بھی نہیں کردا جتنا پیار نبی پاک نے اپنی امت دے نال کیتا ہے صلی اللہ علیہ وسلم آقا فرما دینے پہلا آپشن اے میرا پیغمبر وعدہ لے لے تیری ادھی امت نو معاف کر دیتا جائے گا تیری ادھی امت نو جنت اندر داخل کر دیتا جائے گا اللہ اکبر اللہ آقا فرما دینے دوسرا آپشن کی ہے کیا گیا میرا پیغمبر دوسرا آپشن ہے وے کہ کل قیامت والے دن تو میرے سامنے آئے گا میں تینوں سفارش دا حقدار بنا دیواں گا شفاعت دا حقدار بنا دیواں گا شفاعت دے منصب تے فائز کر دیواں گا پھر تجھ دے بارے دعاواں کردا جائیں گا میں انہوں معاف کردا جاواں گا میں انہوں جنت عطا کردا جاواں گا سبحان اللہ میرے نبی دی محبت دے کیا کہنے قرآن میں اتنی کہی جاندا فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میں اپنے نبی نو بڑا حریص بنا کے مبعوث فرمایا میرے نبی دے دل اندر امت دا بڑا ہی پیار ہے میرے نبی دے دل اندر امت دا بڑا ہی درد ہے نا آقا فرما دینے اللہ سونیا مینوں ادھی امت دی بخشش نہیں چاہیے بلکہ میں تے سفارش دا حق لینے میں تے اپنے ہر امتی نو جنت وچ لے کے جانے تے میرے آقا فرما دینے اللہ اکبر میرے صحابہ میں اللہ تعالیٰ تو نیکوکاراں دی سفارش دا حق تے نہیں لیا میں تقوی والیاں دی سفارش دا حق تے نہیں لیا بلکہ میں تے اللہ نال اس بات دا وعدہ کیتا ہے کہ میں اپنے گناہگار امتیاں دی سفارش کراں گا
نیکوکاراں دی سفارش نہیں، میں تے گناہگاراں دی سفارش کراں گا، خطا کاراں دی سفارش کراں گا، میں سیاکاراں دی سفارش کراں گا، میں غلطیاں کرنے والیاں دی سفارش کراں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے کسے اہل دل نے بڑا پیارا نقشہ بیان کیتا ہے، بڑی محبت نال چند جملے کہنے، اوے رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ اور نبی پاک نے سجدہ کرنے اللہ تعالیٰ دے سامنے، آپ لمبا سجدہ کرنگے، حدیث اندر آمدہ اللہ تعالیٰ کہنگے ارفع رأسک سل تعطا، اے میرا پیغمبر اپنا سر اٹھاؤ نا، سل تعطا، جو سوال کرو گے تو انہوں دے دیتا جائے گا۔ میرا نبی مانگتے صحیح، مانگوئے میرا لاڈ پیغمبر کی منگنا چاہنے، مانگوئے میرا پیار پیغمبر کی منگنا چاہنے۔ اللہ اکبر۔ تے ترجمہ بڑا پیارا، او سارے سجدے چک لے سونا، سارے سجدے چک لے سونا، میں کوئی تینوں نہ کرنی ہے، سارے سجدے چک لے سونا، میں کوئی تینوں نہ کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ اللہ اکبر اللہ۔ تے نبی پاک نے سارے سجدے جو نہیں اٹھانا، پہلے اللہ تعالیٰ کو وعدہ لینا ہے، او وعدہ کیڑا ہے، غور کریا جے ایمان تازہ ہو جائے۔ اللہ اکبر۔ امت میری بخشو ساری، امت میری بخشو ساری، دوجی گل میں تاں کرنی ہے، دوجی گل میں تاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ اللہ اکبر۔ تے پھر اللہ والو کی پیغام آنے، اللہ تعالیٰ نے کیویں رحم کرنا ہے، اللہ تعالیٰ نے اپنے نبی دی دعا نو کیویں قبول کرنا ہے۔ فرمایا جیڑا تیری من دارے، جیڑا تیری من دارے، اج جنت میں او دے نا کرنی ہے، اج جنت میں او دے نا کرنی۔ اسے واسطے اسی پیغام دینے ہیں پیارے بھائیو، اپنیاں خوشیاں اسلام دے مطابق بڑھاؤ، شادیاں نبی پاک دی سنت دے مطابق کریا کرو، غمی دا موقع آ جائے اپنیاں مرضیاں نہ کریا کرو، میرے نبی دی سنت نو سامنے رکھیا کرو، برادری دی مجبوری سامنے نہ رکھیا کر، آپ صلی اللہ علیہ وسلم دی سنت نو آپ دے طریقے نو سامنے رکھیا کر۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ دی طرفوں پیغام آنے، میرا پیغمبر دعا کر میں تیری دعا نو قبول کراں گا، اور جیڑا تیری من داری ہے، اج جنت میں او دے نا کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات توجہ کر دے جانا، غور کر دے جانا، میرے نبی نے دنیا دے اندر ہر معاملے اندر آسانیاں پیدا کی دیاں، اپنی امت دے نال محبت دا اظہار فرمایا، اپنی امت دی غم خاری دا اظہار فرمایا۔ ہن چند ایک مثالاں میں تواڈے سامنے بیان کرنا چاہنا، بڑی محبت تے بڑے پیار دے نال سن دے جانا۔ میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ مسواک نال بڑا پیار کریا کر دے، آپ مسواک نال بڑی محبت کریا کر دے. اور مسواک دے دو فائدے حدیث دے وچوں میں تواڈے سامنے پڑھنا چاہنا. میرے نبی نے فرمایا السواک مطہرۃ للفم ومرضات للرب. میرے امتیو مسواک دے دو فائدے نے. پہلا فائدہ مسواک کرن نال بندے دا منہ صاف ہو جاندا ہے، تے دوسرا فائدہ بندہ مسواک کردا ہے، مسواک کرن دی وجہ تو بندے دا رب بندے تے راضی ہو جاندا ہے. اور ایک اور حدیث میں تواڈے سامنے پڑھا تاکہ ایمان تازہ ہو جائے، رغبت پیدا ہو جائے مسواک کے معاملے دے اندر. میرے نبی دا فرمان ہے جیڑا بندہ مسواک کر کے وضو کردا ہے پھر مسواک کر کے نماز پڑھدا ہے، میرے آقا فرماندے نے اللہ تعالیٰ دے نورانی فرشتے اس بندے نال اینا پیار کردے نے، اینیاں محبتاں کردے نے. نبی پاک فرماندے نے بندہ نماز اندر آ کے کھڑا ہو جاندا ہے. اے حدیث بڑی قابل غور ہے، میں ہر دفعہ تانوں یہ کہنا وا اور حدیث تواڈے سامنے بیان کرنا. اللہ دے محبوب نے فرمایا جس چیز تو اللہ تعالیٰ دے بندے اذیت محسوس کردے نے اسی ہی چیز تو اللہ تعالیٰ دے نورانی فرشتے بھی اذیت محسوس کردے نے. ایسے واسطے کہاں گا سگریٹ پی کے مسجد اندر نہ آیا کر. نمازیا جے تو سگریٹ پینا ہے تے میں تیرے دل تے دستک دے کے کہاں گا اللہ اکبر، رب نو آ کے سجدہ کرنا ہے تے رب بڑے پاک بندیاں نو پسند کردا ہے، رب طہارت نو پسند کردا ہے، رب نظافت نو پسند کردا ہے، اللہ نفاست نو پسند کردا ہے. اپنے منہ اندر بدبو لے کے نہ آیا کر، منہ دی طہارت لے کے مسجد اندر آیا کر، شاید کہ گل تیرے دل تے اثر کر جائے، میرے نبی دا فرمان تینوں سمجھ آ جائے. میرے آقا نے فرمایا جدوں کوئی بندہ مسواک کر کے مسجد دے اندر آندا ہے، نماز پڑھدا ہے، نماز اندر اللہ نو یاد کردا ہے، میرے آقا نے فرمایا اللہ دے نورانی فرشتے اپنے ہونٹاں نو اس نمازی بندے دے ہونٹاں تے رکھ کے نماز پڑھن لگ جاندے نے. فرشتے اپنے ہونٹ اس نمازی بندے دے ہونٹاں تے رکھ دیندے. سبحان اللہ سبحان اللہ. تسی ایمانداری نال دسو بندہ سگریٹ پیندا ہوئے تے تازی تازی سگریٹ پی کے بندہ آیا تے 5 منٹ بندہ او دے قریب ہو کے بہ سکدا ہے تے بندہ او دے قریب ہو کے نہیں بہ سکدا تے فرشتے او دے ہونٹاں تے ہونٹ رکھ سکدے نے. ساڈے نالوں کدرے زیادہ طہارت دا خیال رکھدے نے فرشتے. نمازیو ذرا غور کرو، حقہ پین والے ہو، سگریٹ پین والے ہو، میں درد دل تواڈے سامنے رکھدا پیا تے تھوڑا جہا غور کرو. اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے. ہن اگلی گل تے غور کرنا، ذرا توجہ کرنا. میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ بھی مسواک نال بڑی محبت کر دے. پتا جی نا جدو میرے نبی دی موت دا وقت آئے، آپ دی زندگی دے آخری لمحات آئے نا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام این کر کے حضرت عبد الرحمن آئے نے تے اللہ اکبر، اللہ دے پیغمبر نے این کر کے محسوس کیتا، اشارہ کیتا کہ مسواک میرے کو لیا. حالانکہ کڈا خاص موقع ہے، جان بندے دی جا رہی ہوئے تے بڑا ہی کوئی ضروری معاملہ ہوئے تے بندہ وہ دی طرف اشارہ کردا ہے. اللہ دے پاک پیغمبر نو مسواک نال اتنی محبت ہے، آپ نے اشارہ کیتا ہے مسواک مینوں لیا کے دیو. اسی ذرا اپنی زندگی تے غور کریے، کنے کنے دن گزر جاندے نے اسی مسواک نہیں کردے. یہ شریعت دا مسئلہ ہے، مسواک کریا کرو. مولانا عتیق اللہ سلفی صاحب حافظہ اللہ دعا کرو اللہ پاک انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اللہ دے کامل ولی نے مولانا عتیق اللہ سلفی صاحب، وہ ہر نماز ٹائم اپنے طالب علماں کو مسواک چیک کر دے. سانو تے کدی فکر نہیں پیدا ہوئی مسواک دے والے، کدی غور نہیں کیتا. آؤ ذرا اس مسئلے تے بھی تھوڑا جہا غور کریے. نبی پاک نو یہ بڑی محبت اور بڑا پیار سی. ہن ذرا توجہ کرنا، غور کرنا. میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ مسواک نال اتنی محبت کرتے آپ نے اپنی زندگی دے آخری لمحات اندر بھی مسواک وال اشارہ کیتا ہے تے مسواک دی تمنا کیتی ہے نا اس قدر پیار ہون دے باوجود نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنی امت نال کنا پیار ہے اپنی امت نال کنی محبت ہے حدیث اندر آندا ہے نبی پاک نے فرمایا لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک عند كل وضوء میرے آقا فرماتے نے میرا دل تے اے چاہندا سی کہ میں مسواک ہر نماز دے نال لازم قرار دے دیندا مسواک نال مینوں اتنا پیار ہے کہ میں ہر وضو نال مسواک کرنا لازم قرار دے دیندا مگر مینوں خطرہ اس بات دا ہے کہ تے اللہ مسواک کرنا تے مسواک کر کے وضو کرنا میری امت دے لوگاں تے فرض نہ کر دے وے اللہ اکبر یعنی ایتھے بھی اپنی امت دی رعایت رکھی ہے اپنی امت دا درد اپنے دل اندر رکھیا ہے کہ کتے میرے امتی مشقت دے اندر مبتلا نہ ہو جان میرے امتی پریشان نہ ہو جان اس قدر میرے نبی نے محبت فرمائی اپنی امت دے لوگاں دے نال ہر معاملے دے اندر آسانی نو سامنے رکھیا ہے ہر معاملے دے اندر اللہ دے پیغمبر نے نرمی نو سامنے رکھیا ہے اور آقا فرمایا کر دے یسرو ولا تعسرو بشیرو ولا تنفرو فرمایا خوشخبریاں سنایا کرو نفرتاں نہ دلایا کرو فرمایا آسانیاں پیدا کریا کرو مشکلاں پیدا نہ کریا کرو اللہ اکبر ایتھے بس نہیں ایک اور مسئلہ میں تواڈے سامنے رکھنا چاہنا وا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زندگی دے اندر رمضان آیا تے اللہ تعالیٰ دا قرآن بھی آپ تے نازل ہوندا جا رہا ہے تے اللہ دے پیغمبر نا رمضان دیاں راتاں دے اندر اپنے صحابہ نو نال لے کے آپ علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر قرآن پاک نماز اندر پڑھیا کر دے نماز تراویح دا اہتمام کر دے ایک دن نبی پاک نے تراویح پڑھائی دوسرے دن نبی پاک نے نماز تراویح پڑھائی تیسرے دن پھر نبی پاک نے نماز تراویح پڑھائی یارو ویکھو نا او کنے خوش نصیب سن میرے نبی دے صحابہ آج تسی چلے جاؤ نا مسجد قادسیہ دے اندر اللہ دی قسم وجہ کی ہے اوتھے قاری صاحب بڑا سونا قرآن پڑھدے نے تے لوکی دوروں دوروں سفر کر کے چلے جاندے نے یار اسی فلاں قاری صاحب پیچھے جا کے قرآن سننے جاؤ تسی چلے جاؤ یو کے سینٹر مسجد اسحاق دے اندر بڑے اچھے قاری دا اہتمام کیتا جاندا ہے لوکی ساڈے علاقیاں دے وچوں وی چل کے جاندے نے یار اسی قرآن سنن واسطے اے ساڈی ویسے عجیب صورتحال ہے ساڈے علاقے دے اندر پنڈاں تھاواں دے اندر اسی جان چھڑانے ہیں ویسے شہراں چ لوگ نماز تراویح دا بڑے شوق نال اہتمام کردے ہیں اللہ اکبر بڑی دوروں دوروں لوگ جاندے نے یو کے سینٹر تراویحاں پڑھن واسطے اور وہ کڈے خوش نصیب ہوندے نے جڑے اس طرح دی ترتیب لاندے نے کہ میں رمضان جا کے عمرہ کرنا ہے تاکہ میں حرمین دے اندر جا کے نماز تراویح پڑھاں یہ کنی عظمت دی بات دعا کرو اللہ سانو سارے نو سعادت نصیب فرمائے اللہ سانو رمضان میں عمرہ نصیب فرمائے کیا بہاراں ہوندیاں نے رمضان وچ حرمین دے اندر نماز تراویح پڑھن دیاں اے توجہ کرنا ذرا غور کرنا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے کیا کہنے وہ جنہاں نو اعزاز حاصل ہوندا پیا ہے قرآن بھی سنتے نے صاحب قرآن تو سنتے نے سبحان اللہ میرے پیغمبر نماز تراویح پڑھایا کر دے مسجد دے اندر 3 دن تک آپ نے تراویح پڑھائی ہے تے چوتھے دن صحابہ دے اندر بڑا جذبہ آیا ہے صحابہ دے اندر بڑی لذت آئی ہے کہ اسی جا کے نماز تراویح پڑھیے سارے صحابہ جمع ہو گئے نے تے مسجد نبی اینج کر کے بھر گئی ہے جمع غفیر مسجد نبی دے اندر میرے نبی دے پاک پاس صحابہ دا لیکن چوتھے دن نبی پاک مسجد چے آئے ہی کوئی نہیں چوتھے دن نبی پاک مسجد چے نہیں آئے صحابہ انتظار کر دے رہے ساری رات اپنی اپنی نماز پڑھ کے واپس چلے گئے صبح ہوئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے پوچھا اللہ دے پیغمبر 3 دن نماز تسی پڑھائی ہے اسی تواڈے پیچھے آ کے پڑھی بڑا ہی لطف آیا اللہ دے نبی اج تسی کیوں نہیں تراویح پڑھائی آپ نے فرمایا تراویح دی نماز اندر تواڈا جمع ہونا مینوں بڑا پسند آیا ہے تے مینوں اس بات دا خطرہ میرے دل اندر پیدا ہو گیا ہے کہ تے اللہ اس خوبصورتی نو اور اس قدر مسجد دی تزیین نو دیکھ کے اللہ میری امت دے لوگاں تے نماز تراویح فرض نہ کر دے اس واسطے میں چوتھے دن تانوں نماز تراویح پڑھائی ہی نہیں یہ ساڈا احساس کیتا ہے ساڈا درد ہے نبی پاک دے دل اندر
اسی تے خیر نال 5 نمازاں نہیں پڑھتے، جے 6ویں نماز تراویح فرض ہو جاندی اسی کیویں پڑھنی سی؟ اللہ دے پیغمبر نے درد رکھے اپنی امت دا دل اندر، پیار رکھے اپنی امت دا دل اندر، اور ہر معاملے دے اندر آسانی رکھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آسانی رکھی ہے، پڑھو گے تو انہوں بہت زیادہ ثواب ملے گا، اللہ تعالیٰ تو انہوں اجر عطا فرمائے۔ اور بعد اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر چونکہ وحی دا سلسلہ بند ہو گیا، ہن کوئی چیز جڑی فرض ہے وہ نفل نہیں ہو سکتی، جڑی نفل ہے فرض نہیں ہو سکتی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے صحابہ نو حکم جاری کیتا تسی الگ الگ نماز پڑھ دیو، کیونکہ نفل دی جماعت کرانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے مسجد نبی اندر ایکو جماعت کھڑی کر دی تھی، ہے اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ اس تو بعد صحابہ نماز تراویح جماعت نال پڑھیا کرتے سن۔ دعا فرماؤ کہ اللہ سانو سنت دا پیار نصیب فرمائے۔ لیکن جڑی بات میں کہہ رہا کہ اللہ دے پیغمبر نے ہر معاملے دے اندر آسانی کیتی ہے، تم ہی آسانیاں پیدا کریا کر، مشکلات پیدا نہ کریا کر۔ آئیے ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ہر معاملے دے اندر آسانی پیدا کر دے۔ اللہ دے نبی دا ایک صحابی ہے حضرت جناب معاذ رضی اللہ تعالی عنہ، میرے نبی پاک دا صحابی، آپ دے پیچھے نماز پڑھدا، پھر آپ دے پیچھے نماز پڑھن تو بعد نا ایک دوسرے قبیلے نوں جا کے نماز پڑھایا کردا سی۔ اللہ اکبر، تے نماز کچھ لمبی ہو جاندی، نماز کچھ طول پکڑ جاندی، تلاوت کچھ لمبی ہو جاندی سی، تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی دے مقتدی کٹھے ہو کے نبی پاک دے کول آئے تے کہن لگے اللہ دے نبی جی تہاڈا صحابی ہے بڑا تقوی والا، ہے بڑا ایمان والا، ہے بڑا چنگا بندہ ہے، قرآن بھی بڑا سونا پڑھدا ہے۔ اللہ دے نبی جی اسی ماڑے بندے ہاں، سارا دن مزدوریاں کرنے ہاں، اللہ دے نبی جی سارا دن کام کر دے تھک جانے ہاں، تے تواڈے صحابی پیچھے آنے ہیں نماز پڑھن واسطے، تے تواڈا صحابی لمبیاں سورتاں پڑھدا ہے نماز اندر، تے اللہ دے نبی جی اسی اک جانے ہاں، تھک جانے ہاں۔ بلکہ میں حدیث اندر پڑھیا ہے ایک ماڑا جہا بندہ انہاں دے پیچھے آ کے نماز پڑھیا کردا، ایک دن نا لمبی نماز ہو گئی، انہیں نماز چھڑ دیتی، اپنی نماز وکھری پڑھ کے چلا گیا۔ ایک گل نبی پاک دے کول پہنچی نا، اللہ دے پیغمبر نے حضرت معاذ نو بلایا، فرمایا اکنت فتان یا معاذ، اے معاذ تو فتنے دا سبب بننا چاہنا ہے، نماز مختصر کیوں نہیں کردا؟ پیچھے نمازیاں دے اندر ماڑے بندے ہوندے نے، انہاں دا خیال رکھیا کرو، بڈھے بندے ہوندے نے انہاں دا خیال رکھیا کرو، پیچھے نمازیاں دے اندر کمزور تے ضعیف قسم دے لوگ ہوندے نے، بیمار قسم دے لوگ ہوندے نے، انہاں دی رعایت رکھیا کرو۔ یعنی اس معاملے دے اندر بھی نبی پاک نے آسانی نو مد نظر رکھیا ہے، امتیاز تیری آسانی دی خاطر، یعنی پتہ چلدا ہے میرے آقا دے دل اندر کنا پیار ہے اپنی امت دا، کنا درد ہے میرے نبی دے دل اندر اپنی امت دا۔ قرآن اسے طرف اشارہ کردا ہے، فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، فرمایا میں اپنے نبی نو حریص بنا کے مبعوث فرمایا، میں اپنے نبی نو نرم دل بنا کے مبعوث فرمایا۔ بلکہ میں تے حدیث پاک اندر پڑھے آئے اللہ دے نبی کدی کدی قرآن پڑھتے پہ ہوندے نا، بڑے لطف نال قرآن پڑھ دے تے اچانک چونکہ میرے نبی دے پیچھے خواتین بھی آ کے نماز پڑھیا کردیاں سن، تے کسے عورت دا بچہ نماز اندر رونا شروع کر دیندا سی نا، تے اللہ دے نبی نماز مختصر کر دیا کر دے، اللہ دے نبی نماز چھوٹی کر دیا کر دے۔ کس وجہ تو کہ اے اللہ اکبر میرا امتی جڑا چھوٹا بچہ ہے نا، ایدی امی نماز اندر پریشان ہو رہی ہے، والدہ نماز اندر پریشان ہو رہی ہے، تے اللہ دے نبی نماز نو مختصر کر دیا کر دے، اس قدر آسانیاں فرمائیاں۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، ہجے بھی تو آنکھیں کہ دین بڑا مشکل ہے، پھر تیرے تو بڑا احسان فراموش کوئی نہیں، ہجے بھی تو آنکھیں کہ دین بڑا مشکل ہے، پھر تیرے تو بڑا نہ شکرا کوئی نہیں۔ اللہ دیا بندیا دین دے قریب آنا، اللہ نے دین اندر بڑیاں آسانیاں رکھیاں نے، تے اللہ دے نبی نے ساری زندگی آسانیاں پیدا کرن اندر گزار دیتی ہے، کسے بھی امتی نو پریشانی اندر مبتلا کرنا میرے نبی نے گوارا نہیں کیتا۔ لو جی آخری حدیث بخاری پڑھ کے تواڈے سامنے بات نو ختم کرنا چاہنا وا۔ بخاری پاک اندر حدیث ہے میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے نبی نے کیویں آسانیاں پیدا کیتیاں اپنی امت دے لوگاں واسطے. اللہ اکبر. ایک بندہ میرے نبی دے کول آیا تے کہن لگا اللہ دے نبی جی میں روزہ رکھیا ہویا سی تے روزے دی حالت دے اندر میں اپنی بیوی نال تعلقات قائم کر لینے. اللہ دے نبی جی دسو نا ہن مینوں کی کرنا چاہیے, اس گل دا کفارہ کی ہے میرے واسطے. اللہ اکبر. اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پتہ کی فرمایا, اے توجہ کرنا ذرا غور کر دے جانا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جانا جا کے غلام آزاد کر. کہن لگا اللہ دے نبی جی بندہ بڑا ماڑا وا, میرے کول تے پیسہ کوئی نہیں تے غلام آزاد کرن واسطے قیمت چاہیے, پیسہ چاہیے. اللہ دے نبی جی میرے کول تے پیسہ ہی کوئی نہیں. اللہ اکبر. فرمایا پھر انج کرنا, یعنی سٹیپ بائی سٹیپ اللہ دے نبی نے نرمی کیتی ہے ہر معاملے دے اندر. آقا فرماندے نے جا پھر انج کرنا 2 مہینے دے لگاتار روزے رکھنا, شہرین متتابعین, 2 مہینے دے مسلسل روزے رکھ. اے روزے جڑے نے اس قدر نے, یعنی اگر 1 مہینہ روزے رکھ لینے تے ایک روزہ وچوں مس ہو گیا ہے تے دوبارہ نویں سرے تو روزے رکھے گا. اللہ اکبر. تے کہن لگا اللہ دے نبی جی میرے تو فرضی روزے پورے نہیں ہو سکے, میں نفلی 2 مہینے دے روزے کیویں رکھ لواں گا. اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ دیا بندیا پھر انج کرنا 60 مسکیناں نوں جا کے کھانا کھلا دے. کہن لگا اللہ دے نبی جی پوری بستی دے اندر میرے تو ماڑا بندہ ہے ہی کوئی نہیں تے میں کیویں کھانا کھواواں گا, میں دعوت کیویں پکاواں گا لوگاں دی. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسکران لگ پے. حدیث اندر آندا ہے آپ اتنا مسکرائے نا کہ آپ دیاں داڑاں نظر آن لگ گئیاں. اللہ اکبر. اللہ حدیث اندر آندا ہے تھوڑی دیر تو بعد کھجوراں دا ایک ٹکڑا میرے محبوب دی خدمت دے اندر لے آندا گیا. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا او سائل کتے وے, سوال پوچھن والا کتے وے. آقا فرماتے نے کھجوراں دا ٹوکرا لے جانا تے اس وادی دے اندر جا کے تقسیم کر دے جس وادی دے اندر تیری رہائش ہے. کہن لگا اللہ دے پیغمبر کنا لوگاں دے اندر جا کے تقسیم کراں, پوری دی پوری بستی دے اندر میرے تو ماڑا بندہ ہے ہی کوئی نہیں. میرے تو ماڑا بندہ تے اللہ دے نبی جی ہے ہی کوئی نہیں, میں کنا اندر جا کے تقسیم کراں. کیا شفقت نبی پاک دی, کیا محبت نبی پاک دی. کسی مفتی صاحب کو تسی مسئلہ پوچھو, کدی تجربہ کرنا ہوئے نا, کسی کو جاؤ مولوی صاحب کو مسئلہ پوچھن واسطے, جڑے برانڈڈ جنہ دا نام چلدا ہے, جنہ دی سٹیمپ چلدی ہے, مور چلدی ہے فتوے تے, ایک تو دوجی واری تسی گل کرو گے تہاڈی لا پھا کے ہاتھ پھڑا دین گے. پر نبی پاک دے دل اندر دیکھو کنی شفقت ہے. آپ مسکران لگ پے اور آپ نے فرمایا امتیا جا چلا جا, ساریاں دیاں ساریاں کھجوراں لے جا, آپ کھا, اپنے بچیاں نو کھوا, اپنی بیوی نو کھوا, اللہ تیرا گناہ معاف کر دے گا. آقا آسانیاں پیدا کرنے واسطے آئے, اس واسطے آؤ متشدد نہ بنیے, متعصب نہ بنیے, ذہن دے اندر شدت پیدا نہ کریے بلکہ نرمی پیدا کریے. قرآن پاک کی اعلان کر دے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. کیڑی کیڑی گل دا ذکر کراں جے تو جاویں نا معراج والی رات دے. اللہ اکبر. کیویں 50 تو 5 نمازاں کرائیاں میرے پیغمبر نے, اے بھی اپنی امت دے درد اندر, اے بھی اپنی امت دی نرمی دے اندر, اے بھی اپنی امت دی شفقت دے اندر. اللہ اکبر. اللہ تے میں محبت دا پیغام دینا چاہنا, میں پیار دی گلیں کرنا چاہنا. او ود کے نبی جی تو غم خار کونے, ود کے نبی جی تو غم خار کونے, ود کے نبی جی تو غم خار کونے. کسے نال کردا کسے نال کردا انج پیار کونے,
ود کے نبی جی تو غم خار کون لب میرے چپ ہیں اشارے نہیں کردا لب میرے چپ ہیں اشارے نہیں کردا وفا ماں تو پوچھ لو وفا ماں تو پوچھ لو وفادار کون ود کے نبی جی تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون رخ مصطفیٰ دی زیارت دا یارو رخ مصطفیٰ دی زیارت دا یارو صحابہ تو ود کے طلبگار کون صحابہ تو ود کے طلبگار کون ود کے نبی جی ود کے نبی جی تو غم خار کون کسے نال کردا انج پیار کون ود کے نبی جی تو غم خار کون میرا ایک سوال اے سب دوستان دے میرا ایک سوال اے سب دوستان دے حشر وچ حمد دا حشر وچ حمد دا علمدار کون ود کے نبی جی تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون کسے نال کردا انج پیار کون ود کے نبی جی تو غم خار کون وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.